چل چلیں۔ السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرما بھٹی، تسی ویکھ رہے سرما بھٹی۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، میں ادھر آیا تھا KPS school وچ، تے ایہہ میری بھتیجی ہے۔ ہاں ماسی، کیا حال ہے؟ ٹھیک ہوں۔ کون سے اسکول میں پڑھتی ہے؟ KPS۔ KPS school میں؟ ہاں جی۔ کب ایڈمیشن لیا ہے؟ ابھی کل ہی لیا ہے۔ کل ایڈمیشن لیا ہے؟ ہاں جی۔ کون سی کلاس میں ہو؟ او کیا سناواں؟ کون سی کلاس میں ہو؟ 1۔ 1 میں ہو؟ ہاں جی۔ کیا آتا ہے آپ کو؟ میرے مس نے پڑھایا، وہی آتا ہے بس۔ سنا، کیا مس نے پڑھایا؟ ابھی گھر جا کے آپ کو ادھر، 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 ادھر۔ نہیں۔ تو آج صبح گئی ہے، صبح کون چھوڑ کے گیا ہے؟ بابا۔ آپ کا نام کیا ہے؟ ماہیہ بلال۔ ماہیہ بلال۔ نال نال شرماندی پئی ہے تے نال نال دسدی پئی ہے۔ تے آج کیا پڑھا پھر ماہیہ بلال؟ اے ماہیہ بلال۔ کیا؟ آج کیا پڑھا پھر؟ آپ کا منہ پڑھا ہے۔ میرا منہ پڑھا ہے؟ ہاں جی۔ میرا منہ کیسے پڑھا ہے؟ ٹیچر نے کچھ نہیں پڑھایا آپ کو؟ ہیں؟ میری کتاب ہے، ایک کتاب میں میرے نا۔ نہیں، آپ کی بک میں کیا لکھا ہے وہ کتاب میں؟ سرمد کا منہ۔ سرمد کا، سرمد کون ہے؟ آپ ہیں۔ میں؟ لو جی، ماہیہ سانوں نہیں دسدی پئی تے اسی رہن دینے آں۔ تے اسی نہیں ہن ولاگ بنانا۔ ماہیہ بتا ہی نہیں رہی ہمیں۔ ماہیہ، او ماہیہ۔ ہاں جی۔ نہیں بتانا پھر آپ؟ مجھے نہیں پتا کہ کیا ہوا۔ چلیں ٹھیک ہے، ماہیہ نہیں بتا رہی۔ A few moments later. لو جی، سجنو تے مترو تے بیلیو، سامان لے آندا۔ اے ویکھو، اے پلیاں پار تے نہیں گئیاں؟ پھڑ لے، پھڑ لے، پھڑ لے، پھس گئیاں نے۔ چل کھچو۔ پا دے، شاپر پا۔ کھچو۔ پاٹ گئے جی۔ کی؟ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ تے اے ویکھو، اے سامان سمون آندا۔ تے رمضان مبارک ہے۔ تے ویکھو ذرا، مسلماناں دا رمضان ہے۔ تے اے ویکھو، گھیو دیاں پیٹیاں نے۔ گھیو دی پیٹی پچھے 200-200، 300-300 روپیہ ودھ گیا۔ 300-300 روپیہ ودھا چھڈیا ایہنے پیٹی پچھے۔ 7100 دی سی، 6100 دی پیٹی سی۔ تے کل ودھ گیا۔ تے اے ویکھو، اپنی نال ہے سامان آندا سارا۔ تے اینا کو سامان جے تے سارا 30,000 روپیہ جے۔ اے تھوڑا جیہا سامان تے 30,000 روپیہ او تے آ علیحدہ۔ تے انشاءاللہ کل دا ویڈیو اپلوڈ میں کرنا وا۔ کل تے انشاءاللہ جم سٹارٹ کیتی ہے کل دی۔ تے ہن انشاءاللہ ملدے آں تہانوں۔ A few moments later. لو جی سجنو تے مترو تے بیلیو، جم کر کے آ گیا سی گھر۔ تے اس توں اگلے دن ہن اج ماشاءاللہ افطاری کروانی ہے۔ تاں واسطے کی ریٹ ہے ایندا؟ ایندا؟ کیچپ دا، کیچپ دا۔ یہ کیچپ بیٹا، یہ مایونیز ہے، یہ کیچپ ہے۔ کتنے کی ہے؟ بیٹا، کلو کا پیکٹ 200 کا سیل کر رہا ہوں۔ 220 کا ہے؟ 200 روپے کا، ہلکا۔ 200 کا۔ کلو کا 1 kg۔ اوہناں کول وی آئی۔ ایک مایونیز کا لے لے۔ لے لو اک، لے لو کلو والا۔ تے کیچپ لین آئے آں۔ اچھا، کیچپ سوس لینی ہے یا ٹماٹو کیچپ لینی ہے؟ Tomato ketchup. Tomato ketchup. ہاں جی، ایہہ یہ دے دیو۔ تے اسیں ہن آئے آں ایتھے، تے ایتھوں ماشاءاللہ سارا سامان لینے آں۔ اج تیسرا رمضان ہے، اج تیسرا رمضان ہے ماشاءاللہ۔ اج افطاری کروانی ہے اپنے رشتے داراں دی ماشاءاللہ۔ دو ماموں جان ہوریں جا رہے نیں ذرا عمرے تے، تے اج افطاری افطوری کروانی تے نالے اوہناں دی دعوت کرنی۔ تے سامان سمون لینے پئے آں تے انشاءاللہ سامان لے کے تے فیر چلنے آں۔ تے ایہہ ویکھو، ایہہ بازار آئے آں، جمعرات بازار۔ ایتھوں سارا سامان لین لگے آں۔ ایہہ کیچپ لئی اے، تے نال ہور وی سامان لیا۔ تے ایہہ جمعرات بازار اے، ویکھو ایہہ توڑ کے۔ جم کر کے تے ہن باہر نکلے آں۔ ویکھو پسینہ ہویا تے ٹھنڈی ہوا باہر وی چل رہی اے، اللہ خیر کرے۔ تے ایہہ ویکھو، ایہہ جم اے ساڈی، آہ جم اے، ایہدے نال ایہہ پنجاب کالج اے، پنجاب کالج دے نال ساڈی جم اے۔ ایہہ ویکھو، ایہہ پنجاب کالج، ایہہ جے، ایہہ پنجاب کالج۔ اُتے بلب پے رہیا، صحیح نظر نہیں آ رہیا۔ تے انشاءاللہ چلنے آں۔ اج دوجا تے ساڈے نال دا چھٹی کر گیا، کہندا مینوں اج کھلیاں پے گئیاں نیں۔ میں کہیا، پتر، کھلیاں پاؤن دیاں چھٹیاں کریں گا تے زیادہ ہور تنگ ہوویں گا۔ تے ایہہ ویکھو، اُتے بام ویکھو، کڈا پیارا بام بنیا، تھلے سنوکر بنی اے۔ پورے مزے لؤ تھلے، بھاویں اُتے لؤ تھلے، سکون نال پورا پلازہ بنیا۔ تے اُتے جم وی، اُتے جم اے، تھلے پلازہ، ہور وی ایہہ ویکھو دکاناں بنیاں نیں۔ ایہہ جم اے اُتے، ایہہ اُتے ساری جم اے۔ اوہ ویکھو، اوہ نال سوٹ آلیاں دی۔ تے ایہہ منڈے آئے نیں ساریاں گڈیاں گُڈیاں تے۔ تے اج دا ساڈا ولاگ ایتھے ای ختم ہوندا اے۔ تے انشاءاللہ پہنچنے آں ہن گھر۔ تے میں امید کرنا واں تہانوں میرا ولاگ پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا، لائک کر دیو، شیئر کر دیو تے سبسکرائب وی کر دیو۔ دل کھول کے کریا کرو، دل کھول کے۔ تے انشاءاللہ چلنے آں۔ تے ہن کل ملاں گے انشاءاللہ تہانوں اک نویں ولاگ۔